الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، ایک کائنات اور کائنات دے اندر پائی جان والی ہر چیز اس دا خالق، مالک، رازق، داتا، عرش والا رحمان ہے. اور اس کائنات دے اندر کائنات نو بنان والے نے اپنی سب تو اہم مخلوق جڑی پیدا فرمائی وہ حضرت انسان، جس نو اللہ پاک نے اشرف المخلوقات دا لقب عطا فرمایا. اس انسان نو اللہ پاک نے ایک دنیا دی زندگی عطا فرمائی. اس دنیا دے اندر اس انسان نو بھیجن دا مقصد اللہ ذو الجلال نے اپنے قرآن دے اندر بیان فرمایا، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. فرمایا کہ اسی جنہ اور انساناں نو اس واسطے پیدا کیتا ہے کہ جن اور انسان اللہ پاک دی عبادت کرن. انسان دی اس دنیا دی زندگی دا مقصد اللہ پاک دی عبادت ہے. او اللہ جس اللہ نے اس انسان نو اے خوبصورت جسم عطا فرمایا، سونی تے پیاری شکل عطا فرمائی، چلن تے پھرن دے واسطے خالق کائنات نے اس انسان نو پیر عطا فرمائے، اپنی بات دوسریاں تک پہنچان دے واسطے، اپنا مطلب دوسریاں نو سمجھان دے واسطے اللہ پاک نے اے زبان عطا فرمائی. اس کائنات دیاں رنگینیاں، اس کائنات دیاں خوبصورتیاں، اس کائنات دے اندر آن والے دن تے راتاں دا مشاہدہ کرن واسطے
اللہ پاک نے انسان نو دو اکھاں عطا فرمائیاں۔ میرے بھائی، جس اللہ نے انسان نو اے نعمتاں عطا فرمائیاں نے، اس اللہ دا اے حق بندا ہے کہ اے دنیا دے اندر آن والا انسان دنیا دی زندگی دے اندر اے ہاتھ جس رب نے عطا کیتے نے، انسان دا حق بندا ہے کہ اسے رب دے سامنے اے ہاتھ اٹھائے۔ اے سر جس رب نے عطا کیتا ہے، اس بندے دا اے حق بندا ہے کہ اے سر اگر جھکے تے اسے رب دے سامنے جھکے۔ اے زبان جدے نال اسی بولنے ہاں، گلاں کرنے ہاں، رب دا قرآن پڑھنے ہاں، نبی دا فرمان پڑھنے ہاں، اس زبان دے نال اگر اسی پکاریے تے صرف اور صرف اس رحمان نو پکاریے، کیونکہ او رحمان اسی انہوں جدوں بھی پکاراں گے او ساڈے بالکل قریب ہوئے گا، ساڈیاں پکاراں سنن واسطے تیار ہوئے گا، اور اسی اس رحمان دے کولوں جیڑا کچھ منگاں گے او بالکل دین واسطے تیار ہوئے گا۔ رب دا قرآن، اللہ ذوالجلال نے اپنا قرآن اپنے نبی تے نازل فرمایا۔ اے جڑی قرآن دی آیت میں تساں حضرات دے سامنے تلاوت کیتی، رب نے ایک قرآن کس موقع تے نازل فرمایا؟ آؤ ذرا اس بات نو بھی دس دیاں کہ اللہ پاک نے قرآن دی اے آیت کس موقع تے نازل فرمائی؟ میرے اور تہاڈے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج اپنے صحابہ دے اندر بیٹھے نے، نبی دے سامنے صحابہ دی جماعت تشریف فرمائے۔ انج صحابہ دے اندروں کسے صحابی نے نبی دے کولوں سوال کر دیتا کہ اے اللہ دے نبی جی، اے دسیا جائے کہ ساڈا رب ساڈے تو کنا کو دور ہے؟ اگر ساڈا رب ساڈے تو زیادہ دور ہے پھر اسی اپنے رب نو اس انداز نال پکاریے، اگر ساڈا رب ساڈے قریب ہے تے پھر اسی اپنے رب نو اس انداز دے نال پکاریے۔ اج نبی دے کولوں نبی دے صحابہ نے سوال کر دیتا، اج نبی بھی بیٹھے نے، نبی دے صحابہ بھی بیٹھے نے، نبی نے صحابہ دے سوال دا جواب نہیں دیتا۔ ادھروں اللہ ذوالجلال نے اپنا قرآن نبی دی ذات دے اتے نازل فرما دیتا۔ اللہ ذوالجلال فرما دے نے، اے جبرائیل جی جی رب جلیل انج کرو نا، اے قرآن لے کے چلے جاؤ، میرے نبی دی ذات تے جا کے اے قرآن لے جاؤ، پڑھ کے سنا دیو، نبی نو حکم دے دیو کہ اے قرآن اپنے صحابہ دے سامنے پڑھ کے سنا دیو۔ تو ہاڈے صحابہ نے جڑا سوال کیتا، رب دی ذات دے بارے سوال کیتا، اے قرآن سنن گے انہاں دے سوال دا جواب مل جائے گا۔ اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا، رب دا قرآن اے دوسرا سپارہ اللہ دا قرآن، اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ پاک نے فرمایا، اے میرے سونیا نبیاں، اے تیرے صحابہ نے تیرے کولوں میرے بارے سوال کیتا، انہاں نو کہہ دیو نا کہ اللہ اعلان فرما رہے نے انی فانی قریب۔ او لوگو اللہ اعلان کر دے نے کہ میں تے تہاڈے بالکل ہی قریب ہاں۔ اللہ جی اج اس بات دا پتہ نہیں چلیا کہ تسی ساڈے کنا کو قریب جے،
اللہ نے اس سوال دا جواب بھی دے دیتا۔ اللہ دا قرآن اے دوسرا مقام سے بات فرما لو، اللہ فرماتے نے او لوگو نحن اقرب الیہ من حبل الورید، او لوگو میں تے تہاڈی شارگ دے نالوں بھی زیادہ قریب ہوں۔ اللہ فرماندے نے لوگوں تسی میرے سامنے آؤ تے صحیح نا، میرے کولوں آ کے اپنے ہاتھ اٹھا کے اپنیاں چولیاں پھیلا کے اپنے سرانوں میرے سامنے سجدیاں دے اندر رکھ کے میرے کولوں منگو تے صحیح نا۔ منگنا تہاڈا کام ہے، عطا کرنا میرا کام ہے۔ مانگ دے تسی تھک جاؤ گے لیکن میں دیندا ہویا کدے بھی نہیں تھکاں گا۔ اللہ کہندے نے میرے سامنے آؤ تے صحیح۔ اللہ اپنے بندیاں دے واسطے منادیاں کر دینے، خود پکاراں پاندے نے، اپنے بندیاں نو دعوتاں دیندے نے۔ کس انداز دے نال آؤ نہ ذرا دیکھ لو اللہ ذل جلال پچھلی رات دا جدوں ویلا ہوندا ہے تہجد دا ویلا، اللہ اپنے عرش نو چھڈ کے پہلے آسمان تے آ جاندے نے، پہلے آسمان تے آ کے دنیا والیاں دے واسطے تہاڈے تے میرے واسطے گنہگاراں دے واسطے اللہ اعلان کر دینے او لوگو حل من مستغفرین، کیا ہے کوئی ایسا بندہ جڑا بڑا ہی گناہگار ہوئے، جنہیں بڑیاں ہی رب دیاں نافرمانیاں کیتیاں ہون، دن رات رب دیاں حداں نو توڑیا ہوئے، رب نو ناراض کرن والے کم کیتے ہون، ایسے گنہگاراں دے واسطے اللہ فرماندے نے حل من مستغفرین، او گنہگارو خطا کارو تے سیاکارو، رب دیاں حداں نو توڑنے والوں، اللہ دیاں نافرمانیاں کرنے والوں، اے پچھلی رات دا ویلا جے اپنے بستریاں نو چھڑ دیو، اپنی نیند نو قربان کر دیو، وضو کر کے میرے سامنے آ جاؤ، میرے سامنے کھڑے ہو جاؤ، مینو منا لو، مینو راضی کر لو، میرے سامنے ہاتھ پھیلا لو، سجدیاں دے اندر پہ جاؤ، میرے کولو اپنے گناہاں دیاں معافیاں مانگ لو، معافیاں تسی مانگ دے جاؤ، تہاڈے نامہ اعمال تے معافیاں دے قلم میں پھیری جاواں گا۔ اے پچھلی رات دا ویلا اے بڑا ہی قیمتی ویلا، اے بڑا ہی مقدراں والیاں نو نصیب ہون والا ویلا، وہ لوگ بڑے پاگاں والے نے، بڑے ہی مقدراں والے نے، بڑے ہی نصیباں والے نے، جڑے پچھلی رات اٹھ کے اپنے رب نو راضی کر دینے، اپنے رب نو منان دیاں کوششاں کر دینے۔ او میرے بھائی آؤ نہ سارے مل کے دعا کر لئیے، اللہ سانو ساریاں نو پچھلی رات اٹھن دی توفیق عطا فرما دے۔ میرے بھائی اللہ تے آپ اعلان کر دینے میرے کولو منگو، میرے سامنے آؤ، میرے سامنے گڑ گڑاؤ، اپنی اکھاں چوں آنسو بہاؤ، اگر آنسو نہیں نکل دے ایسا منہ بنا لو کہ انج لگے جی میں تسی رو رہ جے، اگر تو اڈا ایمیں دا منہ بن گیا تو اڈیاں اکھاں دے اندروں ایک آنسو دا قطرہ نکل آیا، وہ آنسو دا قطرہ زمین تے نہ ڈگے، وہ آنسو دا قطرہ تو اڈیاں اکھاں چوں نکل کے تو اڈے رخساراں تے خشک ہو جائے۔ اللہ فرماندے نے میرے دربار دے اندر اس آنسو دے ایک قطرے دا اینا مولے آنسو دا قطرہ نکلے تو آڑیاں اکھاں دے اندروں تے جہنم دی آگ میں ختم کر دے آگا، اس آنسو دے قطرے دی اینی قیمت۔ میرے بھائی کدی رب دے سامنے رو کے دیکھو، رب دے سامنے آنسو بہا کے دیکھو، اور میرے بھائیو جنہ رب دے سامنے رو کے بندے دا دل ہلکا ہو جاندہ ہے نا، بندے دے دل دے اندر اطمینان آ جاندہ ہے اور کسی چیز دے نال نہیں آتا۔ کدی تنہائی دے اندر رب نو یاد کر کے رویا تے، تنہائی دے اندر کلیاں بہ کے، ایک کلیاں بہ کے رون دا بہترین موقع تہجد دی نماز، تہجد دا ویلا کلیاں بہ کے رویا کرو، رب نو منایا کرو، ایدن رب نو تسی مناؤ، رب راضی ہو کے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے گا۔ میرے بھائی اللہ نو منا لئیے، اللہ نو راضی کر لئیے، اللہ ساڑیاں پکاراں سن دے، اسی رب نو جویں میں پکاریے، اسی اچھی آواز نال پکاریے، آہستہ آواز نال پکاریے، ہولی آواز نال دل دے اندر جویں میں رب نو پکاراں گے اللہ ساڑیاں پکاراں سن دے۔ آؤ ذرا ایک حدیث سنا دیں، اما جی عائشہ صدیقہ
کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ اس حدیث نو بیان کر دیاں نے اما جی عائشہ فرما دیاں نے کہ ایک دن انج ہویا رات دا ویلا عشاء تو بعد دا ٹائم میں بھی اپنے گھر دے اندر موجود ہوں۔ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم وہ بھی گھر دے اندر موجود نے، اسی دوویں میاں بیوی اپنے گھر دے اندر موجود۔ اچانک ساڈے دروازے نو کسے نے کھٹکھٹا دیتا ہے، کسے نے دروازے تے دستک دے دیتی ہے۔ اما جی عائشہ فرماندیاں نے میں آوازاں دیتیاں کہ کون اس ویلے ساڈے دروازے نو کھٹکھٹان والا؟ اگوں آوازاں آئیاں نی عائشہ دروازہ کھول دے، میں اپنے نبی دے کولوں مسئلہ پوچھنا ہے۔ نبی دے دروازے تے آن والی نبی دی صحابیہ حضرت خولہ رضی اللہ تعالی عنہا اے نبی دا دروازہ کھٹکھٹا رہی آنے، اللہ دے نبی آرام فرما رہے نے۔ اما جی عائشہ فرما دیاں نے نی خولہ ہن تے نبی لیٹے ہوئے نے، عشاء تو بعد دا ٹائم ہے، جا واپس چلی جا، صبح دن چڑھے گا تے آ کے نبی دے کولوں اپنا مسئلہ پوچھ لئی۔ اے خولہ فرما دیاں نے نی عائشہ تینوں کی پتا ہے میں کنی دکھیاریاں، میں کنی دکھاں دی ماریاں، تو تے مینوں واپس جان دا کہہ رہی ہیں، رات گزارن دا کہہ رہی ہیں، تینوں کی پتا ہے جیڑا بندہ دکھی ہوندا ہے دکھی بندے دی رات کدی نہیں گزر دی، دکھی بندے دی رات بڑی اوکھی گزر دیئے۔ میں مسئلہ پوچھنا ہے، اے ساریاں گلاں میرے تے تیرے نبی پہ سن دینے، انہاں دے کناں دے اندر آوازاں پیاں پیندیاں نے۔ اللہ دے نبی فرما دینے نی عائشہ دروازہ کھول دے، اینو خولہ نو اندر آ جان دے۔ اے خولہ اندر آ گئی، اللہ دے نبی دے قریب آ کے بیٹھ گئی۔ اے اما جی عائشہ فرما دیاں نے خولہ نے نبی دے نال اینیاں ہولی آواز نال گلاں کیتیاں، اینیاں آہستہ آواز دے نال گلاں کیتیاں، جڑیاں گلاں میں کول بیٹھ کے نہ سن سکی، عرش تے بیٹھے رحمان نے سن لیاں۔ اما جی عائشہ فرما دیاں نے اے بی بی خولہ نے نبی دے نال گلاں کیتیاں، نبی دے نال مسئلہ کیڑا شیئر کرن واسطے آئیے، نبی دے کولوں مسئلہ کیڑا پوچھن واسطے آئیے۔ اما جی عائشہ فرما دیاں نے اے خولہ کہندیے اے اللہ دے نبی جی آج میں اس واسطے آئیاں، میرے نال مسئلہ بڑا عجیب پیش آ گیا ہے، میں اس مسئلے دے اندر ترمیم کروان واسطے آئیاں، میں آئی اس واسطے ہاں کہ اس مسئلے دے اندر تسی تبدیلی کر دیو، مسئلے نو بدل دیو۔ اللہ دے نبی فرما دینے نی خولہ تینوں تے میری زبان دے بارے پتا ہے نا، میری تے زبان او زبان ہے جدے بارے اللہ نے اپنے قرآن دے اندر دس چھڑیا، وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ کہ اللہ دے نبی رب دی وحی دے بغیر اپنی زبان چوں بول دے ہی نہیں، کدی بھی وحی تو بغیر نہیں بول دے۔ اللہ دے نبی فرما دے نے خولہ میں رب دی وحی دے بغیر بول دا نہیں، تو اپنا مسئلہ بیان کر، اگر تیرے مسئلے دے بارے میرے کول وضاحت آ چکی ہوئی، وہی آ چکی ہوئی تے میں تیرا مسئلہ حل کر دیاں گا، اگر وہی نہ آئی ہوئی تے میں تیرا مسئلہ حل نہیں کر سکاں گا، رب دی طرفوں وہی دے آن دا انتظار کر لیں۔ اے خولہ بیان کر دیاں نے کی کہندیاں نے اللہ دے نبی جی آج میرے نال مسئلہ اے پیش آیا ہے کہ آج میرے خامد نے میرے بارے اے لفظ استعمال کر دیتے نے کی کیا، فرمایا اے خولہ آج تو بعد تو میرے واسطے اومیں حرام ہے جویں میرے واسطے میری ماں حرام ہے، یعنی مینوں اپنی ماں دی مانند قرار دے دیتا۔ اللہ دے نبی اے مسئلہ پوچھن واسطے آئی، نبی دے کولوں دعا لین واسطے آئی۔ میرا اے ایمان ہے کہ اللہ دے نبی دی شان اے آ، اللہ دے نبی دا مقام اے آ، اللہ دے نبی دا مرتبہ اے آ کہ نبی جدے واسطے دعا کر دے اللہ رد کر دا
کردا ہی نہیں. اللہ اپنے نبی دیاں دعاواں کدی بھی رد نہیں کردا, ہمیشہ قبول کردا ہے. اے عظمتاں تے شاناں نے, اے مقام تے مرتبہ ہے میرے نبی دا. کی مرتبہ ہے, کی مقام ہے, کی شان ہے میرے نبی نے. تے انہاں واسطے بھی دعاواں کر دتیاں جنہاں نے میرے نبی نو پتھر مارے, جنہاں نے میرے نبی دے رستے دے اندر کنڈے بچھائے, انہاں دے واسطے بھی میرے نبی نے دعاواں کر دتیاں. اے تے نبی دے صحابہ سن, انہاں واسطے نبی نے کیوں نہیں سی دعاواں کرنیاں؟ اے نبی دا مقام ہی بڑا ہے. اللہ پاک نے نبی دیاں دعاواں کدی بھی رد نہیں کیتیاں. کی مقام ہے آؤ ذرا دستے ہیں. محمد دیاں کی میں صفتاں سناواں, محمد دیا کی میں صفتاں سناواں, او دی کالی کملی تو صدقے میں جاواں. محمد دیا کی میں صفتاں سناواں, او دی کالی کملی تو صدقے میں جاواں. او مکے دے کافر, او مکے دے کافر بڑا ظلم کماندے, مکے دے کافر بڑا ظلم کماندے, سونے دے راواں چ کنڈے بچھاندے, او سونے دے راواں چ کنڈے بچھاندے. او نالئی بھی سونے نے منگیاں دعاواں, او نالئی بھی سونے نے منگیاں دعاواں. محمد دیا کی میں صفتاں سناواں. میرے بھائی اے تے میرے نبی دا مقام ہے, میرے نبی دیاں عظمتاں تے شاناں نے, کسے واسطے بھی دعاواں کر دین. میرے نبی دیاں دعاواں کدی رد نہیں گئیاں, اللہ نے قبول ہی کر لیاں. اے نبی دی صحابیہ آئی, نبی دے کولو مسئلہ پوچھن واسطے آئی. اللہ دے نبی نو کہن لگی, اے اللہ دے نبی جی آج میرے خامد نے میرے واسطے او لفظ استعمال کر دیتے نے جنہ لفظاں دے بعد ساڈا نکاح ختم ہو گیا, میاں بیوی والے تعلقات ختم ہو گئے. اے بیوی نو بندہ کہن لگا آج تو بعد تو میرے واسطے اوویں حرام ہے جویں میرے واسطے میری ماں حرام ہے. اللہ دے نبی جی ساڈا نکاح تے ختم ہو گیا, میاں بیوی والے تعلقات ختم ہو گئے. میں آئی اس واسطے کہ کوئی رستہ کٹ دیو, کوئی مسئلہ تبدیل کر کے مینوں او کوئی حل دس دیو جدے نال اسی دوبارہ ایک ہو جائیے, میاں بیوی دی طور تے کٹھے ہو جائیے. اے چھوٹے چھوٹے بچے نے, اگر اسی الگ ہو گئے, اگر اسی جدا ہو گئے تے انہاں بچیاں دا کی بنے گا؟ انہاں بچیاں دی پرورش کون کرے گا؟ اے بچے رول جان گے, اے بچے ختم ہو جان گے. انہاں دی فکر لے کے میں تہاڈے کول آ گئی. اللہ دے نبی فرماندے نے, اے خولا اجے اس مسئلے دے بارے میرے کول وحی نازل نہیں ہوئی, وحی نازل ہون دا انتظار کر لے, جدوں وحی آئے گی میں تیرا مسئلہ حل کر دیاں گا. اے بی بی خولا, امام بخاری امام ابن کثیر تفسیر ابن کثیر دے اندر ایسے ہی آیت دے تحت لکھ دے نے کہ اے بی بی نبی دی صحابیہ اجے اس مقام تے بیٹھی, اٹھ کے نہیں گئی, اسی مقام تے بیٹھی ہے. تے بیٹھیاں اس نبی دی صحابیہ نے انج اپنی کال اللہ دے نال ملا لئی, اپنی کال ڈائریکٹ عرش والے دے نال ملا لئی. پکاراں عرش والے دے سامنے پانیاں شروع کر دیتیاں, پکارنا عرش والے نو شروع کر دیتا. اللہ دے اگے عرضاں کر دیے, کی کہندیے اے اللہ اے کوئی دروازہ ایسا سی تیرے نبی دا دروازہ جتھوں مینوں امید سی کہ میرا مسئلہ حل ہو جائے گا, لیکن اللہ تیرے نبی نے بھی مینوں خالی موڑ دیتا, تیرے نبی نے بھی میرا مسئلہ حل نہیں کیتا. اللہ ہن ساڈے واسطے تیرا ہی دار ہے, ساڈے واسطے تے تو ہی ہے. اللہ دس تینوں چھڈ کے کتھے جائیے, تیرے تو علاوہ کدے سامنے پکاراں پائیے, تیرے تو علاوہ کدے سامنے ہاتھ پھیلائیے. اللہ تیرے سامنے ہی ہاتھ پھیلائے نے, تیرے سامنے پکاراں پائیاں نے. اللہ میرا مسئلہ حل کرنا ہے تے تو ہی کرنا ہے. تفسیر ابن کثیر دے اندر لکھیا ہے
کہ اے بی بی اے نبی دی صحابیہ اجے اسی مقام تے بیٹھیے۔ اللہ ذوالجلال نے فوراً اپنے نبی دے اتے اپنا قرآن نازل فرما دیتا۔ آؤ رب دا قرآن سنا دیاں، پیار دے نال محبت دے نال اللہ دا قرآن سن لے آجے۔ اے قرآن دا 28واں پارہ سورۃ المجادلہ پہلا مقام شروع والا مقام اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ اللہ فرماندے نے اے میرے نبیاں او تیری صحابیاں جدا او دے خامد دے نال جھگڑا ہویا اساں او دے جھگڑے نو سن لیا، انج کرو نا اپنی صحابیاں نو بلا لو، اونوں ایک کام دس دیو کہ اللہ ذوالجلال نے 3 کام دسے نے، اپنے خامد نو جا کے کہہ دے وے کہ 3 کاماں دے وچوں ایک کام کر لوے، اپنا گھر آباد کر لوے۔ او 3 کام کیڑے نے؟ رب دا قرآن، آؤ ذرا قرآن سن دے جاؤ۔ اللہ نے فرمایا پہلا کام اے والذین یظاہرون من نسائہم ثم یعودون لما قالوا فتحریر رقبۃ من قبل ان یتماسا۔ پہلا کام اللہ ذوالجلال نے فرمایا او بندے جڑے اپنیاں بیویاں دے نال زہار کر بیندے نے، والذین یظاہرون من نسائہم جڑے اپنیاں بیویاں دے نال زہار کر بیندے نے۔ زہار دا مطلب کہ اپنیاں بیویاں نو اپنیاں ماواں دی منند قرار دے دیندے، یعنی جویں ماں حرام ہے اوویں اپنی بیوی دے بارے لفظ بول دیتے کہ تم ہی میرے واسطے میری ماں دی طرح حرام ہے۔ قرآن نے اس مسئلے نو لفظ زہار دے نال بیان فرمایا کہ او بندے جڑے اپنیاں بیویاں دے نال زہار کر بیندے نے، ہن اے لفظ بولن تو بعد انہاں نو سمجھ آندی ہے کہ میں تے غلطی کر بیٹھا، میں غلط لفظ استعمال کر بیٹھا۔ ہن انہاں نو اے ضرورت محسوس ہوندی ہے کہ اسی ہن دوبارہ کٹھے ہو جائیے، میاں بیوی دے طور تے اسی کٹھے ہو جائیے، اے ضرورت محسوس ہوندی ہے۔ تے اللہ نے فرمایا کہ جنہاں نو اپنی غلطی دا احساس ہو جائے، جنہاں نو اے پتہ چل جائے کہ میں اے لفظ غلط استعمال کیتے نے، ہن اسی دوبارہ کٹھیاں ہونا چاہنے ہاں، انہاں بندیاں دے واسطے پہلا کام اللہ پاک نے فرمایا فتحریر رقبۃ من قبل، ایک غلام آزاد کرنا ہے۔ اس دور چ کوئی کسی دا غلامیاں دا دور بہرحال مسئلہ اپنی جگہ تے قائم ہے، رب دا قرآن اٹل اپنی جگہ تے قائم ہے۔ پہلا کام غلام آزاد کرنا ہے، تے اگر کوئی بندہ غلام دین دی طاقت نہیں رکھدا، کسی دے کول غلام نہیں، کوئی غلام آزاد نہیں کر سکتا، تے اللہ پاک نے فرمایا دوسرا کم اے فَمَن لَّمْ يَجِدْ فَصِيَامُ شَهْرَيْنِ مُتَتَابِعَيْنِ، جیڑا بندہ غلام آزاد نہیں کر سکتا دوسرا کم اے کر لوے کہ 2 مہینیاں دے لگاتار روزے رکھ لوے، لگاتار 2 مہینیاں دے روزے، درمیان دے اندروں ناغا نہیں کرنا، چھٹی نہیں کرنی۔ اگر چھٹی کر لئی پہلے جننے بھی رکھے ہوں گے سارے ختم ہو جان گے، لگاتار 2 مہینیاں دے روزے، فَصِيَامُ شَهْرَيْنِ مُتَتَابِعَيْنِ، لگاتار 2 مہینیاں دے روزے۔ اللہ دا قرآن اگر کوئی بندہ صحت اجازت نہیں دیندی، طبیعت ساتھ نہیں دیندی، 2 مہینیاں دے روزے نہیں رکھ سکتا، اللہ دا قرآن اللہ پاک فرماندے نے پھر او بندہ کی کرے فَمَن لَّمْ يَسْتَطِعْ فَإِطْعَامُ 60 مسکینا، اگر 2 مہینیاں دے روزے بھی نہیں رکھ سکتا تے پھر او بندہ 60 مسکیناں نو کھانا کھلا دے وے، کھانا کھلا کے اپنا گھر آباد کر سکتا ہے۔ کھانا کھلائے
تے اپنی بیوی دے نال پہلے طریقے دے نال رہ سکدا ہے، میاں بیوی دے طور تے کٹھے رہ سکتے نے۔ میرے بھائی پتہ یہ چلیا کہ اس بیوی نے جدوں نہ گل بنی تے کنوں پکاریا، بلکہ شروع تو ہی پکارنا کنوں چاہیے؟ اللہ نو پکارنا چاہیے، اللہ دے سامنے گڑ گڑانا چاہیے، اللہ دے سامنے ہاتھ پھیلانا چاہیے نے۔ انہیں اللہ دے سامنے عرضاں کیتیاں، اللہ دے سامنے ہاتھ پھیلائے، اللہ دے سامنے دعاواں کیتیاں تے اللہ پاک نے اس بی بی دیاں دعاواں نو قبول کر لیا اور ایدا مسئلہ حل کر دیتا۔ تے کہن والا اپنے انداز نال ایسے ہی حدیث دیاں ترجمانیاں کردا ہے۔ کی کہندا ہے؟ کہندا ہے بی بی خولا جدوں لاچار ہوئی اگے عرض نبی دے گزار ہوئی، او بی بی خولا جدوں لاچار ہوئی اگے عرض نبی دے گزار ہوئی، او نبی موڑ دیتی دکھیار ہوئی، پڑھو لا الہ الا اللہ، تے انہیں غم تھی حال بگاڑ دیتا، ماری ہاتھ فلک نو پاڑ دیتا، او سینہ جبرائیل دا ٹھار دیتا، پڑھو لا الہ الا اللہ۔ تے اے اگلی بات ذرا سننے والی جے، جس بات نو اصل میں بیان کرنا چاہنا، جس بات دے واسطے جڑا مسئلہ حل کروان دے واسطے اے بی بی نبی دے کول آئی، او کل رب کلی وئی تے شاد کیتی، او دی اجڑی چوک آباد کیتی، اور رب کلی وئی تے شاد کیتی، او دی اجڑی چوک آباد کیتی، او بے مددی دی امداد کیتی، پڑھو لا الہ الا اللہ۔ اس واسطے رب دا قرآن اللہ ذوالجلال فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداع اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ میرے بھائی یہ تے انسان ہے نا، اشرف المخلوقات، جس انسان نو اللہ نے سب تو اعلیٰ بنایا ہے، سب تو افضل بنایا ہے، اس انسان دیاں پکاراں تے رب نے سنیاں ہی سنیاں نے۔ اے رب نو پکارے، رب دے کولوں منگے، اللہ نے اے دیاں پکاراں سنیاں ہی سنیاں نے۔ تے اینا انساناں تو علاوہ، اینا انساناں تو ہٹ کے اے دوجیاں مخلوقاں جڑیاں اللہ پاک نے بنائیاں نے، اے کیڑے مکوڑے، اے جانور، حیوان، چرندے پرندے، اے بھی سارے دے سارے رب نو پکار دے نے، اے سارے اللہ نو پکار دے نے۔ اے کدی صبح صبح دیکھیا جی اے درختاں تے بیٹھے پرندے، اے چڑیاں، اے طوطے، اے درختاں تے بیٹھے، اے جدوں چوں چوں کردے نے، انہاں دیاں اے زباناں دیاں آوازاں، اے چوں چوں دیاں آوازاں، اے دراصل اللہ دی حمد و ثنا ہوندی ہے۔ اے اللہ پاک نو پکار رہے ہوندے نے، اللہ پاک نو یاد کر رہے ہوندے نے، اللہ پاک دے کولوں منگ رہے ہوندے نے، اللہ پاک دی حمد و ثنا بیان کر رہے ہوندے نے، اے بھی رب دے کولوں منگدے نے تے اللہ پاک انہاں دیاں پکاراں بھی سندا ہے تے پوریاں بھی کردا ہے۔ آؤ ذرا سنا دیاں اللہ دے نبی جناب حضرت سلیمان علیہ السلام، اللہ ذوالجلال نے سلیمان نبی نو پوری دنیا تے حکومت عطا فرمائی، دنیا دی ہر چیز دے اتے حکومت جناب نبی سلیمان علیہ السلام دی، اور ہر چیز دی زبان نو اللہ دے نبی سلیمان سمجھ دے سن۔ انج ہویا جناب سلیمان نبی دے دور دے اندر نا قحط پہ گیا، بارشاں بند ہو گئیاں، بارشاں دی وجہ تو ہر چیز پریشان، ساریاں مخلوقاں پریشان، اے نہ تے بارش دی وجہ تو کھیتی ہو رہی ہے، نہ کوئی فصل ہو رہی ہے، جانور اپنی جگہ تے پریشان، اے درندے چرندے پرندے اپنی جگہ تے پریشان، تے انسان اپنی جگہ تے پریشان۔ ایک دن جناب حضرت سلیمان نبی نے
اپنے منن والیاں نال لیا کس واسطے کہ چلو جی باہر جا کے کھلے میدان دے اندر اللہ دے سامنے عرضاں کریے، ہاتھ اٹھا کے اللہ نو پکاریے، اللہ دے کولوں دعاواں کریے تے دعاواں دے اندر منگیے کی اللہ دے کولوں دعا اے کریے کہ عرش دے مالکا اے زمین دے اتے تیریاں مخلوقاں پریشان نے، اے انسان بھی پریشان، اے حیوان بھی پریشان، اے پرندے اپنی جگہ تے پریشان، اے کیڑے تے مکوڑے اپنیاں بلاں دے اندر پریشان۔ کس وجہ تو پریشان؟ اللہ اے سارے دے سارے تیرے کولو تیری رحمت دی بارش دا سوال کر دے نے، اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دے۔ اے دعا کرن دے واسطے اللہ دے نبی سلیمان نے اپنے ساتھیاں نو نال لیا، انج سواریاں تے جا رہے نے، کوئی پیدل جا رہے نے، باہر کھلے میدان دے اندر جا رہے نے تے چل دیاں رستے دے اندر اللہ دے نبی دے کنا دے اندر آوازاں بڑیاں عجیب پہ گئیاں۔ نبی نے اپنیاں اکھاں دے نال ایک مندر بڑا عجیب تک لیا۔ اے مندر کی تکیا؟ اے چھوٹی جی چونٹی، اے چھوٹی جی کیڑی جیڑی زمین تے چل دی ہوئے بڑی مشکل دے نال نظر آن دیئے، اسی بڑے غور دے نال دیکھیے، پھر ایک کیڑی نظر آن دیئے۔ اے چھوٹی جئی کیڑی نے اپنیاں ننیاں منیاں ٹنگاں انج آسمان والے کیتیاں نے، آسمان والے کر کے تے آسمان والے نو پکار رہی ہے، آسمان والے دے سامنے عرضاں کر رہی ہے۔ کی کہندی ہے اللہم انا خلق من خلقی کا، اے عرش والیا جویں اے انسان تیری مخلوق نے، اللہ اسی بھی تے تیری مخلوقاں، اے اللہ جویں اے حیوان تیری مخلوق نے اسی بھی تیری مخلوقاں، اللہ اے درندے پرندے تیری مخلوق نے اوویں اللہ اسی بھی تے تیری مخلوقاں۔ اے عرش دے مالکا جویں انہاں نو پانی دیاں ضرورتاں نے، جویں انہاں نو بارش دیاں ضرورتاں نے، اللہ اوویں سانو بھی بارش دیاں ضرورتاں نے۔ اللہ میں دعا کرنی ہاں اپنی رحمت دی بارش نازل فرما دے۔ اے آوازاں نبی سلیمان دے کنا دے اندر پہ گئیاں۔ نبی سلیمان نے جدوں اے آوازاں سنیاں نا اپنے نال آن والے لوگاں نو کہن لگے، کہندے نے او میرے او ساتھیو انج کرو نا آؤ واپس چلیے۔ اے کہن لگے اے اللہ دے نبی جی اسی تے رب دے کولوں دعاواں کرن واسطے آئے ہاں، بارش منگن واسطے آئے ہاں، دعا کیتی کوئی نہیں، بارش منگی کوئی نہیں، بارش منگن تو بغیر ہی واپس چلے جائیے، دعا منگن تو بغیر ہی واپس چلے جائیے۔ اللہ دے نبی فرماندے نے او میرے ساتھیو اے چھوٹی جئی چونٹی اے ننی منی اللہ دی مخلوق ہے، انہیں اپنیاں ٹنگاں اللہ والے کر کے رب نو پکارنا شروع کر دیتا ہے، رب نو پکارنا شروع کر دیتا ہے، رب دے کولوں منگنا شروع کر دیتا ہے، رب دے کولوں دعاواں کرنیاں شروع کر دیتیاں نے۔ انہیں رب دے کولوں دعاواں دے اندر رب دی رحمت دی بارش دا سوال کر دیتا ہے۔ اللہ ذل جلال اپنی رحمت دی بارش ایدیاں دعاواں قبول کر کے نازل کر دے گا۔ آؤ اسی واپس چلے جائیے۔ اللہ دے نبی واپس چلے گئے، اللہ ذل جلال نے اس کیڑی دی دعا نو قبول کیتا اور اپنی رحمت دی بارش نازل فرما دیتی۔ آؤ ذرا سن لو کہن والا کی کہندا ہے کیڑی رونی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے، او کیڑی رونی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے، او پڑھ ویخ تے رکھ قرآن اگے، پڑھو لا الہ الا اللہ۔ میرے بھائی یہ تے کیڑی دا بھی عقیدہ ہے، یہ کیڑی دا ذہن ہے کہ اگر دعاواں سن سکتا ہے تے عرش والا سن سکتا ہے، اگر پوریاں کر سکتا ہے عرش والا کر سکتا ہے، عطا کر سکتا ہے تے عرش والا کر سکتا ہے۔ او میرے بھائیو یہ کیڑیاں تے مکوڑیاں دا عقیدہ ہے، او انسانا تینو اللہ ذل جلال نے اینا سونا چہرہ عطا فرمایا، اے ہاتھ عطا فرمائے، بولن واسطے زبان
زبان عطا فرمائی، دیکھنے واسطے اکھاں عطا فرمائیاں، چلن واسطے پیر عطا فرمائے۔ اے ساریاں نعمتاں انساناں تینوں عطا عرش والے نے کیتیاں تے تو کیڈا ظلم کرنا ہے، ہاتھ اٹھانا ہے اللہ نو چھڈ کے غیراں دے سامنے، پکاراں پانا ہے زبان دے نال پکارنا ہے اللہ نو چھڈ کے غیراں نو پکارنا ہے، چل کے جاننا ہے مسجد دے بجائے ایریاں غیریاں دے در تے جاننا ہے، ہاتھ اٹھانا ہے غیراں دے سامنے۔ او میرے بھائی اپنا عقیدہ صحیح کر لو، اپنی سوچ درست کر لو، ایرے غیرے کچھ نہیں کر سکتے، اے جڑے کرن والے جنہاں نو اسی سمجھنے ہاں کہ کچھ کرن والے نے وہ اپنا آپ بھی نہیں بچا سکے۔ اے دیکھو نا پانی دے اندر ڈوب گئے، سیلاب دے اندر ڈوب گئے، وہ سارا کچھ ڈوب گئے، انہاں نو بچان دے واسطے لوگاں نے کم کیتا، جڑے اپنا آپ نہیں بچا سکتے وہ لوگاں دے واسطے کی کر سکتے نہیں۔ اپنا عقیدہ درست کر لو۔ دعا ہے کہ اللہ پاک سانو ساریاں نو ہمیشہ اپنے سامنے جھکن دی توفیق عطا فرمائے اور اپنے کولوں اللہ پاک سانو منگن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔